دے نال وعامل الصالحات کام چنگے کرے عمل نیک کرے. اللہ پاک نے اے نہیں فرمایا خدا را توجہ کرنا ہے. اللہ پاک نے اے نہیں فرمایا وعامل الصالحات پھر رمضان ہے. اللہ پاک نے اے نہیں فرمایا کہ رمضان دے مہینے اندر چنگے کام کرے تے باقی جی میں مرضی کرے. نہیں, اللہ پاک فرماندے نے الا الذین آمنوا وعملوا الصالحات ایمان بھی لے آیا تے ایمان دے نال نیک کام کرے, چنگے کام کرے, چنگے اعمال کرے. جدے چنگے عمل نہ ہون پاویں جتنی مرضی پاگ والا ہوئے, جتنا مرضی گدی والا ہوئے, ادھر کوئی ویلیو نہیں. قرآن تے توجہ کرنا ہے. اے سیدنا نوح علیہ السلام نے انہاں دا بیٹا کنعان ہے. اللہ پاک نے جدوں پانی دے ریلے بھیجے پوری قوم تے علاقے نو تباہ کر دیتا. انہاں دے اندر ایک نوح علیہ السلام دا بیٹا صاحبزادہ. تھے لوگاں نے جی وہ صاحبزادہ ہے جی, پیراں دا پتر ہے, جو مرضی کرے, سیداں دی اولاد ہے, صاحبزادہ ہے, ہون والا خلیفہ ہے, آن والا بزرگاں تو بعد گدی تے ہوئی ہے, باویں جو مرضی کرے. گمراہی دی انتہا, ضلالت دی انتہا. جی وہ بزرگاں دا پتر ہے جی, انہوں کیڑا مسئلہ ہے. اتھے نبی دے پتر سیدنا نوح پیغمبر دا پتر, قرآن اللہ پاک دی قسم ہے. جدو نوح علیہ السلام دا بیٹا اکھاں دے سامنے پانی دے اندر ہوتے کھا رہا تے نوح علیہ السلام فرماندے نے قال یا بنیا, اے اللہ میرا پتر, تیرا تے وعدہ سی کہ میرے اعلانوں بچائیں گا تے میرا پتر پانی اندر ہوتے کھا رہے آئے. اللہ پاک فرماندے نے اے نوح پیغمبر, او تیرا بیٹا نہیں, انہو عمل غیر صالح, او دے کم چنگے نہیں, کم نیک نہیں, کم درست نہیں. انہو عمل غیر صالح. قرآن پڑھدا بیان اللہ پاک فرماندے نے اے میرے نوح پیغمبر, تیرے نال محبت بڑی ہے, تو ساڈا برگزیدہ پیغمبر ہے. اے نوح پیغمبر تو اور نبی ہے. قال رب انی دعوت قومی لیلا ونہارا. اے نوح پیغمبر تو 950 سال تبلیغ کی دی, سارا کچھ حق ہے, تیری نبوت بھی حق ہے, تیری رسالت بھی حق ہے, لیکن بیٹے دے بارے سوال نہ کرنا. انہو عمل غیر صالح, دے کام چنگے نہیں, میں انہوں غرق کرنے. وکان من المغرقین. قرآن ہے اے باپ دی اکھاں دے سامنے پانی اندر ہوتا کھا کے غرق ہو گیا. اللہ پاک فرماندے جے ایمان نہ ہوئے, جے عمل صالح نہ ہوئے, باویں ہوئے نبی دا بیٹا, مینوں کوئی پرواہ نہیں, میں پانی اندر ہوتے دے کے غرق کر چھڑا, مینوں کوئی پوچھن والا نہیں. نبی دا بیٹا رب فرماندا ہے میں جو فیصلہ کر دیاں مینوں کوئی پوچھن والا نہیں, میں بے نیاز ہاں. تے حضرت فرماندے نے پیراں دا پتر صاحبزادہ, اللہ دی قسم میں کئی صاحبزادیاں نوں لڑدیاں ویکھیا ہے, اور میں اے بھی بات پورے وثوق نال کر سکدا, پوری ذمہ داری نال کر سکدا. میں کئی صاحبزادیاں دے مقدمے عدالت اندر ویکھے نے. تے مقدمہ کس گل دا ہے؟ ایک صاحبزادہ آندا ہے کہ پیو دی قبر میری ہے, دوجا صاحبزادہ آندا ہے پیو دی قبر میری ہے. ایک قبر ہے یا فیکٹری ہے؟ اختلافات مقدمے ہوئے, جہالت کی انتہا. تے سادی عوام دی ساڑھے بزرگ دے ساڑھے پیر صاحب دی ساڑھے بکرے چھترے لے گئے, ساڑھا مال لے گئے, ساڑھا سارا کوئی لے گئے, ساڑھا انہیں ہی سارا کچھ کرنا ہے جی. اسی نماز بھامیں نمی پڑھیے, ساڑھے بزرگاں نال بیعت جی ہو گئی. اللہ کے بندے, جو اس کائنات کا سب سے بڑا پیر ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم, دنیا جب ان کے ہاتھ پر بیعت کرتی تو آپ فرماتے اگر نماز پڑھنی ہے تو میری بیعت ہے, نماز نہیں پڑھنی تو میری بیعت ختم ہے. اس سے بڑا پیر کون ہے؟ ان سے بڑا بزرگ, ان سے بڑا پاک دامن پاک باز کون ہے؟ جب وہ فرماتے ہیں نماز پڑھنی تے چھوٹے موٹے پیرہ تے قیامت آل دے نظر ہی نہیں آنا.
الا الذین آمنوا ایمان جدے اندر ہووے او گھاٹے تو بچ گیا وعاملوا الصالحات تے جڑا بندہ نیک اعمال کرے نیکیاں جمع کیتا کر نیک کم کیتا کر چنگے کام کیتا کر وعاملوا الصالحات نیک اعمال کیتا کر